السلام علیکم ویرو، میں تہاڈا ویر ظہیر جٹ، سوہنے پنجاب دے دل لاہور توں۔ تے اج میرے نال موجود اے مسٹر جاوید قصوری۔ ایہہ جی قصور توں آئے نیں تے میرے بڑے اچھے جیہڑے دوست نیں۔ تے اج اسیں بنایا اے پروگرام کہ لاہور نالے پھرنے آں تے نالے ایتھوں کتوں نا بھکھ لگی سانوں تے روٹی کھانے آں۔ تے اج بھائی جاوید صاحب نے مینوں ٹائم دتا اے، تھوڑا جیہا ٹائم کڈھیا اے۔ تے ہاں جی جاوید صاحب، کی حال اے؟ الحمدللہ، تسی سناؤ، سب خیریت اے؟ ٹھیک ٹھاک۔ تے جاوید صاحب، ہن کتھوں کھانا اے؟ ہن اسیں جیہڑا ہیگا کوئی اچھی جیہی لوکیشن لاواں گے۔ اچھا۔ تے جیہڑا ہیگا نا کوئی سپائسی جیہا ویکھاں گے کہ جمعہ جیہڑا ہیگا ساڈا صحیح ہولی ڈے تے انجوائے والا دن بن جاوے۔ ہاں۔ تے بیسک تے بڑا مزہ آیا جیہڑا آپاں گھم لیا تے مزید گھمن دا آں۔ تے ہن دیکھنے آں، لوکیشن لانے آں۔ تے کی فاسٹ فوڈ دا پروگرام اے کہ کوئی دیسی کھانا ہونا چاہیدا اے؟ ویسے آپاں بندے دیسی آں۔ دیسی آں۔ تے دیکھنے آں، چلو مشورہ کرنے آں۔ بھا جی، بھکھ لگی اے تے لاہور دیاں سڑکاں تے آوارہ پھر رہے آں۔ آوارہ پھر رہے آں۔ ہاں جی، ایہہ ویکھو ذرا، لاہور دیاں سڑکاں تے پھر رہے آں آوارہ۔ جی۔ تے کھان پین واسطے جیہڑا اے نا کوئی چیز لبھنے پئے آں تے کوئی جیہڑا اے نا سانوں نہیں کوئی حساب لگدا پیا تے کی کھائیے۔ تے چل سینڈ کر دے۔ ہن جانے آں۔ سینڈ کر دے، سینڈ کر دے۔ ایہہ کیہڑا روڈ اے؟ ایہہ ہیگا اے فیروزپور روڈ۔ فیروزپور روڈ، ہاں جی، لاہور فیروزپور روڈ تے پھر رہے آں تے جانے آں یار، کتے کھانے آں، بھکھ بڑی لگی اے۔ ہاں۔ تے فیر تہانوں دسنے آں کہ ٹیسٹ کیہو جیہا، ٹیسٹ تے بندے کیہو جیہے نیں۔ بندے کیہو جیہے نیں۔ لاہور دیاں سڑکاں تے نا ساریاں توں وڈا مسئلہ ٹریفک دا اے۔ ٹریفک بڑی چوکھی اے، ڈرائیونگ کرنی نا بڑی اوکھی اے۔ ایویں گڈی تے گڈی چڑھی جا رہی اے تے دوجا رہندی کھہندی کسر رکشے والے کڈھ دیندے نیں، رکشے تے موٹر سائیکل والے۔ تے اسیں ہن کوئی چنگا جیہا لبھنے آں ہوٹل تے اوتھے جا کے نا کھانا کھانے آں۔ جی، جیہڑا ہیگا اے ظہیر صاحب، جگہ میں اک سوچی اے، ہاں، جتھے آپاں جانا اے۔ اوہ حاجی ہوٹل۔ حاجی ہوٹل۔ ہاں جی، میں نا کیا بات اے یار، اوہدے مٹن پیس لیول اے یار، لیول اے۔ لیول اے، منہ چ پانی آ گیا۔ پانی آ گیا ہنے یار، میں نا بڑی جگہ یاد کرائی او۔ بھائی، دھرم پورے دے کول اک حاجی ہوٹل اے، کرنٹ لوکیشن دا تاں نہیں پتہ ایہہ جگہ دا، لیکن کیا بات اے، مٹن دے پیس سٹیم کردے نیں۔ تے جاوید بھائی نے یاد کرایا، میں نا اوتھے ہی ہن گڈی دی بریک اوتھے ہی لگے گی۔ تے اوتھے جا کے تہانوں وی وکھاواں گے اوہ مٹن دے پیس۔ تے اسیں کھاواں گے۔ اسیں کھاواں گے۔ کیا بات اے یار، ہن چھڈ دیو گلاں۔ چھڈ دیو گلاں، ہن بریک نہیں لگنی کتے وی۔ ایس ٹائم اسیں ہیگے آں لاہور جیل روڈ تے، تے ایتھوں تقریباً ہیگا میرے خیال چ کوئی 8-10 کلومیٹر، لیکن اوتھے جا کے جیہڑا نا حاجی دے پیس کھانے آں، اوہناں دے چکن وی پیس ہوندے نیں، لیکن سانوں پسند اے مٹن۔ تے اوتھے چلنے آں، اوتھے جا کے تہانوں ملنے آں۔ چلو جی۔ چلو۔ گڈی نوں بھجا دینے ہن 120 تے۔ Okay sir. ایہہ آ جی لاہور دا شنگھائی انڈر پاس۔ ایہہ ویکھو جی، ایہہ انڈر پاس اسیں گزر رہے آں۔ ایہہ جی ایدھر والی سائیڈ تے ایہہ مغل پورہ پل اے تے ایہدی بیک سائیڈ تے شیل دا پٹرول پمپ اے تے ایہہ سامنے حاجی چکن پیساں والا، بروسٹ والا اے۔ شنگھائی انڈر پاس لنگھ کے اگے آئیے، جیہڑا فلائی اوور اے، اوہدے کھبے پاسے آ۔ تے میں نا بڑا ہی مزہ آیا۔ ہاں جی، ایہہ اسیں آ گئے آں حاجی چرغا ہاؤس اینڈ مٹن پوائنٹ۔ ایہہ ایہناں دا جی مینیو اے۔ تے ہاں جی جاوید صاحب، کی منگائیے؟ کی کی ہیگا؟ یار نا، اس طرح کر، مٹن پیس دو لیا پہلے۔ مٹن پیس پہلے، دو مٹن پیس، نال روغنی نان لے آ، ٹھیک اے۔ تے چکن پیس we check کر لئیے کہ اک ادھا؟ چلو، نال منگوانے آں اک چکن پیس، دو مٹن پیس، تے آندا اے تے فیر تہانوں وکھانے آں۔ باقی کیا ہی بات اے، ذرا آلے ذرا مزہ ہی آ جائے گا۔ لو جی، ارجنٹ رائتہ آ گیا تے ایہہ ویکھو جی، ایہہ نیں مٹن پیس۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کیا بات ہے۔ ذرا شو ہی کمال ہے۔ شو ہی کمال ہے، چیک کر ذرا۔ تو یہ کرتے ہیں بھائی چیک۔ چیک۔ ہاں۔ اعلیٰ۔ اعلیٰ۔ بڑے ہی بہترین ذائقہ، کمال، ٹیسٹی، یمی۔ ایہہ پھڑ ذرا ہن۔ نہیں یار، میں نا کیا بات ہے، لیول ہے۔ لیول ہے۔ لیول ہے۔ پیسے پورے ہو گئے۔ پیسے پورے ہو گئے۔ واہ جی واہ، کیا بات ہے مٹن پیساں دی۔ ایہہ روغنی نان ہے ساڈا تے بھائی ایہہ آ گیا چکن پیس۔ ہاں جی جاوید صاحب، انجوائے زبردست ہے کہ نہیں؟ پورا مزہ آ گیا۔ لو جی، اسیں ہن کھا کے تے فیر تہانوں دساں گے۔ ہن ذرا کھا لئیے تاکہ جیہڑا ہے نا جاوید صاحب، ہاں جی جاوید صاحب۔ سر، اعلیٰ ٹیسٹ سی، بڑا ہی مزہ آیا، زبردست۔ تے سب توں وڈی چیز اک میں نوٹ کیتی، اوہ ہیگی اے کہ جیہڑے ہیگے نا بزرگ یا جیہڑے بیمار میڈیسن وغیرہ کھاندے نیں، ہاں، بالکل۔ اوہناں واسطے وی جیہڑا ہیگا نا کوئی پریشانی والی گل نہیں ہیگی کہ مرچاں جیہڑا اوہناں دا ٹیسٹ ہیگا، مصالحے جیہڑے ہیگے نیں، پیور دیسی جی۔ پیور دیسی۔ لال مرچ نہیں استعمال کردے۔ ہاں جی۔ کالی مرچ دے وچ سٹیم کیتا ہوندا اے۔ سٹیم کیتا ہوندا اے۔ تے میں نا کیا ہی بات اے، مزہ آ گیا۔ پیسے پورے ہو جاندے نیں۔ بندہ سفر کر کے آوے نا، تے بندے دے ایتھے آ کے اوہ جیہڑا سفر بھل جاندا کہ میں سفر کر کے آیا۔ بالکل، بالکل۔ تے جے اوہ جاندا اے تے گھر پہنچ جاندا اے، اوہ ذائقے چ ہی۔ میں نا کیا ہی بات اے۔ لو جی، جاوید صاحب نے سانوں دتا ٹائم تے اسیں ایتھے لاہور دیاں سڑکاں چ آوارہ گردی کرن توں بعد ایتھے مغل پورے آ کے جیہڑا اے نا اسیں مٹن پیس کھادے نیں سٹیم ہوئے تے کیا ہی بات اے، زبردست۔ تے